او کھلو میں نا ہک منٹ۔ کیوں ٹانڈا بھنے؟ کی گل ہے؟ کیوں دھکا دتا ہے مینوں؟ کیوں ٹانڈا کیوں بھنے؟ ہک ٹانڈا بھن لیا تے کی ہو گیا؟ کیویں آ کے دھکا ماریا مینوں تو؟ کیوں بھنے؟ تیرے پیو گڈے ہویا ہے کماند؟ پیو تاں نہیں گڈے ہویا، جے ہک بھن لیا کی ہو گیا؟ میں بی واسطے کماند گڈے ٹانڈا، ہلوتھاں نال میں تیرا نک لال کر دیساں۔ کس توں بھننا ہے ہلوتھاں نال میرا منہ؟ مینوں توں جاندی نوں۔ تیرے پیو گڈے ہوئے؟ میرے پیو تاں نہیں گڈے ہوئے، ہاں۔ پر تینوں تمیز کوئی نہیں ہے، کسے دی دھی بہن تے ہتھ کیویں چایا توں؟ اے اگوں بھوک نہیں میرے، بھوک نہیں، مینوں جانی کوئی نہ۔ کدائیں توں وڈا توں رہندا نہیں کدائیں۔ مینوں جانی کر۔ ہتھی بندا، میں چیندی پئی آں ٹانڈا۔ مڑ توں تے جیڑھا نہیں ہوندا نا، توں او کر لویں۔ وڈا توں رہندا نہیں۔ کر دیساں ہلوتھاں نال۔ کس توں توں لال کر دیسیں منہ؟ چگل جئی نہ وے تاں۔ چگل، چگل ہوسو تسی۔ چگل، میں ہلوتھ مار کے تے میں دند باہر کڈھ چھوڑاں۔ دند باہر، اپنا تاں پہلے دند سنبھال لا۔ توں آرام کر، کھلونی ہے کداں توں؟ توں وی آرام کر۔ ہاں، میں صرف وڈا کر کے حیا کر گئی ہاں۔ وڈا کر کے حیا کر گیا۔ تے تینوں حیا ہی نہیں آندی پئی کہ میں تیری دھی جیڈی ہاں۔ پر ہاں جے آکھاں میری دھی نہیں ہوندی میں۔ نکھڑیندے جے نہ ہوون تاں ہک ٹانڈا بھن لیا تے کیویں ہلکا کیوں بھننا ای؟ کیوں ٹانڈا بھننا ای؟ تے تیرا پیو گڈ کے رکھیا ای۔ چنگا میں بھنساں۔ توں بھنسیں؟ ہاں، میں بھنساں۔ توں مینوں جاندا نوں میں کیہدی بہن آں تے کیہدی دھی آں۔ میں تیری سکی گھٹ سونی دی۔ اوئے ہائے اوئے، میں ادھر تھانے لگی جاونا، میں آکھنا اس میرے کپڑے پاڑے تے انج کیتا، میرے ہتھی پیا۔ میں تہاڈے سارے خاندان نوں پھدا کے نا، ہاں، تھانے دے اندر سٹیساں، میرے ناں جیون خان ہے۔ توں پھداونا ہے؟ ہاں۔ توں وی مینوں نہیں جاندا، میرا نام وی فاطمہ ہے، فاطمہ۔ آئی سمجھ؟ میں تھانے لگی جاونا، میں آکھنا اس مینوں اوتھے کماند دے وچ دھریکیا تے مینوں نپیا سو۔ میں ویکھی تے ایتھے کی کی الزام لیندی۔ تے میں تہاڈے سارے ٹبر نوں او کار تہاڈی کریساں، ساری زندگی یاد رکھیسو۔ اے تاں ہن تینوں پتہ لگسی، میں تے ہتھ چاون دا، اے ویکھ۔ کیویں توں میرے ہتھی پے گیا؟ میں ہک ٹانڈا بھن لیا۔ ملک ٹرالیاں بھری کے جاندی، ملک راہ دے وچ 7000 ٹانڈے لاہ لیندا ہے۔ تے جے میں ہک بھن لیا ای، توں ہلکا ہو گیا۔ کیڈے تسی نہیں کھاندے ہو، بھکھے ہو تسی۔ ہلکی ہوویں توں، ہلکا ہووی پیو۔ میرے پیو نوں کیا سدیا ای ہلکا؟ میرا پیو وچ کدوں آ گیا؟ روواں وی تے پوری ساری ہوواں وی۔ میں ویکھی دسیندی اپنے پیو نوں تے بھرا نوں۔ توں نہ جاندا میں کیہدی بہن آں۔ توں جیڑھا نوں نہ ہوندا، او کر چھڈی۔ تے ایندے واسطے ایتھوں لگی ہوں۔ میں تیرے لتاں نہ کھڑکائیاں تے میرا ناں جیون خان۔ ہن میں دسیندی آں۔ میں جا کے اپنے بھرا نوں تے اپنے پیو نوں دسیندی آں تے تیرا کر لیندا نہیں۔ اوئے اگاں دفع ہو توں، تیرا بھرا پیو میں ویہنا تے میرے نال کی کر لیندا۔ مینوں مار لیا۔ اے گندا تے کتا ملک۔ بی واسطے میں کماند ڈکیا ہویا تے لگی آئی ہے نا توں۔ چلو توں پچھ، توں پچھنا گوارا ہی نہیں کیتا۔ وے میں ٹانڈا بھنوں ہاں۔ چول جہان دی، میں ویہنا ہن میرے نال کی کریندے۔ او کی ہویا ای چھوہرا، او کی ہے؟ او جیڑھا ہلکا جیون خان۔ اس کی آکھیا؟ او تے میں ٹانڈا بھنیا سو گنا ہے کماند وچوں تے مینوں ہتھی پیا، مینوں چا کے وچ کمانداں دے سٹیا، میرا اتلا وی لاہ لیا۔ او بے غیرت دی اے جرات۔ کی ہویا؟ جیون بھنیا، ایہدا اتلا ہی لاہ لیا تے کماند جھلی رکھے۔ چپ کر نا۔ اپنے تھیں دے ہک ہک بندے دا پتہ ہے میری بہن، بھئی کون کتنی اوقات دا۔ او تینوں جو پتہ ہے بھئی او ہے ایہو جیہا، تینوں اوتے جاون دی لوڑ کیڑی آ؟ تے ہک باقی رہ گئی گل جیون خان دی، اوہدے نال میں مک لئی۔ ہیلو۔ او گل تاں سن، ابا چھڈ۔ ابا مینوں توں چھڈ۔ گل تاں سن۔ اوہدی ایہہ جرات پئی ہے۔ او گل تاں اس نے خصمی سمجھی۔ اوئے، اونیاں نالوں مونے ودھ۔ ابا میں ایہدا سر پاڑ چھڈنا۔ اوئے، ہک منٹ گل، اوہدے توں بھرا نال گل کیوں نہیں کریندا؟ اوہدے بھرا نال گل۔ دل تاں میرا انج آ، ایہدا میں سر پڑیندم تے اوہنوں پتہ لگدا بھئی کسے دی دھی بہن نال کیویں ہتھ کرنی۔ یار، او تاں ابا آہندا میں ویکھ لیساں۔ چپ کر، چپ کر۔ ماری۔ اوئے ہولو، اوئے ہولو، ہولو۔ ساری عمر ڈردا ہے۔ اوئے چپ چا کر۔ میں پیا آہنا، آخر زمیندار تاں ہے پنڈ دا۔ ہیں؟ اوئے اوہدے بھرا نال تاں گل کر لا، مڑ اگلا راہ میں تینوں دساں۔ بلکہ زمیندار ساڈے گھر آ کے وڑ جاوے تے توں ڈر کے نا بوہا دے لیں بھئی زمیندار۔ اوئے پترو، پترو، کو پیو دی منی کر، پہلو اوہدے جا نا بھرا کول، اوہدے نال گل کر، مڑ او نہ منے، اگلا راہ تاں میں مڑ تیار کیتی کھڑا۔ ابا، گائیں گائیں دیاں بہناں نی، توں کی جاننا؟ تے غریباں ساڈے نال جا کے تے اوتھے متھا لا لے۔ او بڑیاں غریباں دا ہی تاں اللہ ہوندا ہے۔ چلو۔ اسی بڑا کٹھ ہور پچھاں۔ میں واجد نال ہک واری کر لواں۔ ہاں، تے مڑ میں دس۔ تے مڑ تیری تے میری گل بعد وچ مکسی۔ بس توں کر آ نا۔ تے توں کیوں گئی ہیں؟ تے کی ہو گیا ابا؟ سارا تے اج کھاندا اتھوں۔ جے میں ہک بھن لیا تے کی ہو گیا؟ کیڈا نہیں کھاندے۔ اوئے بندے ایہو جہے ہن، او گنیاں تے جان دیندے۔ ہلکا ہو جاویں شالا جیون خان، جیویں میرے ہتھیں پیا اس۔ رو، تینوں پیارا چپ کر با۔ حد مکا دتی۔ گئی چاہ دا چاچا۔ چاہ بھی نہ اوئے، کرنا ہے۔ نکا نہیں گیا ہویا ہوندا منہ۔ ہاں۔ ایدوں موڈھے نال مینوں رلائی چائی ودے ہونا۔ ایدوں ہٹ کے تے چاہ بنا دے تے چاہ بنا۔ ایہہ دیوار کتنے پہلے پی جانا؟ ہاں، پنجاں واری۔ چوں پنجاں واری؟ ہاں۔ میں تاں آکھساں تینوں گین وچ غلطی ہوئی۔ ہاں، غلطی۔ ہاں؟ غلطی۔ حقہ بھی جیہڑا نا، بہت گیا۔ میں لگدا لگا گیا۔ ہاں، بندہ جان تھک گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہک گل کرنی آ جی تہاڈے نال۔ کرو، خیر تئی؟ جیہڑا تہاڈا بھائی آ نہیں جیون خان، او گنے دی گل آ تے اس میری بھین نوں اوتھے ماریا کٹیا تے طریقی وتیا۔ ایتھے ایندے وچ اس آکھیا کہ انسانیت۔ سوٹا کیوں لئی ون؟ ہیں؟ سوٹا کیوں لئی ون؟ غریب ضرور آں، پر ایڈے اسی بے غیرت نہیں بھئی ساڈیاں عزتاں نوں کوئی بندہ کمانداں دے وچ طریقی وتے تے اسی چپ کر کے گھر بیٹھے رہیے۔ کی کرساں؟ اے سوٹے لے کے ٹریا ہیں، میرے نال لڑن کان تے میرے بھرا دے بکھی پون کان۔ آیو۔ میں دھوند وچ گتنا تے مار، مار، مار کے تیری میں چمڑی چھک لینی۔ تیرے بے غیرت کتا نے تے کمیوڑیا۔ اتنی جرأت ہو گئی، تو سوٹا لے کے ٹریا میرے بھرا نوں مارن کان۔ او کھاد بی کیتا ہویا ہے یا ٹھیکے لئی ہوئی ہے یا راہ کیا تہاڈی؟ اے مینوں دسو، جس ویلے سانوں سد کے دھندا ساتھوں لیندے ہو دکھاں سکھاں تے، سانوں تسی اس آکھیا سانبھیا پالیا ہویا ہوندا۔ مینوں اے دسو۔ اسی تہاڈا حیا کردے ہاں۔ او بھونک نا کتیا۔ اے دس، جیہڑی بھوئیں دے وچ بیٹھے ہو، او تیرے پیو دے ناں ہے؟ اے دا مطلب اے نہیں بھئی اسی بھوئیں دے وچ بیٹھے ہاں تے تسی ساڈیاں عزتاں نال کھیڈو۔ میں تاں آیا ہاں بھئی چلو وڈا ہی ہو جائے، نکا سمجھدار ہو۔ آنی جیہڑی نا، آنی۔ تھلے کرے نا اکھ، تھلے کر اکھ۔ ہن میرے نال گل کر۔ تھلے اکھ کر کے میرے نال گل کریں۔ چلو میں ویکھ لیساں۔ کی ویکھ لیسیں تو؟ اتنی اوقات تیری ہے؟ واجدو، میں تینوں حیا نال پیا نا بھئی میں بے حیائی کر، کر بے حیائی۔ ایتھے بہ میں نا۔ بے حیائی کر، کر بے حیائی۔ بے حیائی کر میری۔ مینوں آپے او دا آکھو بھئی تو واجد نال جا کے گل کر۔ میرا نیت کائی نہ میری تیرے آلا آون تے، میرا جیہڑا دل آ نا، پر چلو۔ جتنی اوقات ہووے نا، اتنا بولنا چاہیدا ہے۔ تے ہن میرے بھرا دا تیری زبان تے ناں نہیں آونا چاہیدا۔ مینوں بھلیں نا، اے میں تینوں دساں۔ کھلو جا تیرے آ کے کمڑیا۔ چاچا، میں ویکھ لا۔ بگی داڑھی واسطے۔ میں اوہدے نال بھیڑا کیتا، بھلا کیوں؟ واہ نہیں دتی۔ اج میں اونوں آکھاں نا بھئی اس بہوں بھیڑا کیتا ہے۔ تے اوہدے نال میں مک لینا، تے میتھوں پہلے اس مک لینا۔ اس اوہدا راہ ڈک لینا۔ اور اس کمیوڑے کی کرنا؟ لیکن بے حیائی جگ سن لینا بھئی جیون خان دا نا کمی اک راہ ڈک کے تے سوٹے دو مار لے۔ اسی بھاویں چارے کڑتو چ کریا سارا ٹبر۔ اللہ کسے کسے نوں سردار بنیندا ہے۔ میں ایڈی سور کیتی آواں، سورے بہوں۔ ہک واری اس آکھیا میں پیو دے متھے لگ لواں۔ کی ہویا؟ کی بنے؟ او بگیا، کی ہونا؟ ہاں۔ غریب بندے دی تاں زندگی کائے نہیں۔ او تاں اس آکھیا، جمیا ہی اس آکھیا دھکے لین واسطے ہویا، جیونا نہیں۔ ہاں۔ اس میری بہن نوں جناب جیہڑا ای اتھے ٹانڈے دی گل آئی ہے تے ٹانڈیاں نال کٹن لگ گیا، طریقے وتیا۔ ہاں۔ او میں واجد کول گیا۔ ہاں۔ ابے میں نے آکھیا بھئی واجد نال جا کے گل کر، او سمجھدار ہے۔ ہاں۔ او میں واجد نال کیتی تے او مینوں دھکے دیون لگ گئی تے لوتھے تے میرا گریبان پھس گیا۔ نہ۔ میں تاں ہن حیران ہویا کھلا، میرے ہتھیں پے گیا۔ ہاں۔ ہن سوچدا پیاں بھئی کی کراں۔ مسئلہ ہی کوئی نہیں ایڈا۔ میں تھانیدار دی روٹی نہیں لئی آندا؟ روٹی پکانی اور اپنا سارا کجھ۔ توں تاں اتھے ہی تھانے ہونا۔ ہاں، او ایڈا رولا ہی کوئی نہیں۔ توں اونوں لئی آ نال، باجی نوں۔ توں اتھے لئی آ تے ایڈا پرچہ بندا، چھڈ گل دے۔ اوہدے کول بیان دی باواں۔ ہاں۔ ہن توں میرا ساتھ دیسیں؟ میں تیرے نال آں۔ تھانے اکو جہے نے سارے، غریب دا وی، امیر دا وی۔ اوتھے اکو جہا کم۔ او گل تیری بالکل ٹھیک ہے۔ رولا ہی کوئی نہیں۔ توں لے کے آ جاویں، اگلا کرا لیساں گے۔ تھانیدار بہوں بھیڑا۔ بہرحال جیویں میری بے عزتی ہوئی ہے۔ نہیں، نہیں، او ٹینشن نہ لو جی۔ میرا دل آہدا پیا بھئی میں کداں ٹکراں مار کے مر جاواں۔ او کوئی نہیں۔ اے جا کے ویکھیں تیریاں منتاں کرسن گا، میرا ناں وٹا چھڈیں۔ ایہہ منتاں نہ کرن۔ تیری مہربانی ہوسی۔ ہاں، توں لے کے نا۔ ہن میں جانا۔ ہاں۔ تے او جان، توں نہیں جاندا پیا؟ ہاں۔ چلو ٹھیک ہے۔ شامی آ جاویں لے کے۔ ہاں، تے میرے نال رابطہ کر لویں۔ ٹھیک ہے بابا۔ ٹھیک ہو۔ آیا ماہ نور۔ جیہڑے تساں منگے آ۔ ہاں۔ او اج میں گیا ہاں تے کماد آل۔ ہاں با۔ تلو دی بہن نہیں تے ملنگی دی دھی۔ ہاں۔ بھی میں ڈکیا ہویا ہے نا۔ اچھا۔ میں آ پرے ودا بنے تے۔ تے ٹانڈا بھنی کھڑوتی۔ اچھا۔ میرے کول پچھنا ہی نہیں گوارا کیتا۔ ہاں۔ میں آیا، میں ہن صاف ظاہر ہے میرا پتر، میرا تو خون مٹیا پیا۔ ہاں، صحیح۔ او میں صرف ایہو ناں لیا، ٹانڈا کیوں بھنے؟ کہ میں چنگا کیتا۔ اس آکھیا ہے؟ ہاں، میں چنگا کیتا۔ میں کہیا کمال والی گل ہے، بھئی الٹا ٹانڈا ہی بھنے۔ ہاں۔ تے پیا آہنی میں چنگا کیتا۔ اس لے میرا پتر، میں صرف ٹانڈا کھتا۔ اچھا۔ ٹانڈا کھتا ہے، ہاں۔ او آپے ٹھٹھی۔ مڑ مینوں ہلکا، تے جیون خان ہلکا ہے توں، تے یہ تے وہ، تے اوئے اللہ، میرے تے ابا دو ترے التھے مارنے آنی منہ دے اُتے۔ توں چپ کر گئی ہو۔ رن آئی، میں او جانے میں رن آئی تے اوئے پتہ کوئی نہ بھی میں توں وڈا ہے، میں کیوں اے بکواس کریندی پئی ہاں؟ بھائی الٹا نقصان بھی، تے الٹا ہلکا ہے توں، تے یہ تے وہ ملک کھادی جاندا، تے ٹرالیاں تے جاندیاں پیاں، تے یہ میں بھن لیا تے کی؟ او میرا پت ساڈا خون مٹیا ہویا، کیوں میں بھیڑا ابا کیوں نہیں، تکلیف ہوندی ہے۔ بندہ اتنی محنت کریندا ہے، اے کوئی چنگی گل تاں کوئی نہیں نا۔ بندے دا نا شعور پھٹ گیا ہے، بندے اج کل نا قدر کرنا بھل گئے۔ تے جنہاں بندے نوں منہ تے مریوے نا پھسا پھسا کے۔ جیون خان بیٹھا ہے۔ واجد ہے، آ جا۔ کی حال ہے؟ اوئے، چاہ بنا چاچے واسطے۔ میں چاہ کوئی نہیں پینی۔ ہاں، ہاں۔ بگی داڑھی ہے تے کیڑے کم نوں لگ پیا؟ کمیوڑے سارے اکٹھ کیتے بیٹھے۔ کیڑی شے دا؟ ہاں۔ جے انہاں دیاں دھیاں دھرکیویں، انہاں اکٹھ نہیں کرنا تے ہور کی کرنا ہے؟ دھرکیویں؟ تے کوئی نوں دھرکی، ملنگی دی دھی۔ او پیا آہندا اسی لدا موڑا اتھوں چیندے آں۔ تینوں کہاں دسیا؟ او دا پوترا آیا، تلو سوٹا ہتھ اچ آ۔ ہاں۔ تے شروع ہو گیا میرے نال آ کے تے لڑن آیا۔ تے اوہنوں اللہ دے بندے آکھنا یار، ایہو سوٹا لئی جا میرے بھرا دے مار سر تے ڈھا دے۔ آ میں متعلقہ بیٹھے۔ ہاں۔ میں اوہدی نپ لئی گلوین تے چا کے سٹیا منجے دے اُتے۔ میں کہیا، کمیوڑیا، تیری جرأت کیویں ہوئی؟ اوہنوں تے بنھ سٹنا یا کتے نوں، بے اج کمی سن وڈھن لگ جاون۔ کمال والی گل۔ ہک توں چنگا کیتا، الٹا میں انہاں دا بندہ چا بننا۔ او خدا دا خوف کر۔ او یار جٹاں دی گل کیتی ہوئی نے۔ ہک ٹانڈے نال کی بندا پیا؟ اچھا، اے دس، اے کر کی لیسن کمی میرا؟ توں مینوں دس، تے ہک بھن وی لیندے۔ ہاں۔ کی ہو جاونا؟ دریا چ چنگ کو میں بھن وی لوے۔ مڑ کی فرق پے جانا؟ او یار، اے مینوں دس، میں بی واسطے گڈے۔ اوہنوں پتہ بھی اے بی کن ڈکیا ہویا۔ اوئے، او میرے کول پچھ نہ سکدی۔ او، اے کیڑی، یار، او تھاڑ، میں تینوں کیویں سمجھاواں؟ ہوئے او وڈا۔ ہن او کی ایمان دی کر، نہ کوئی انہاں دی تھانے والے سننی ہے، تھانے والا میری سننی ہے۔ ہاں؟ اوئے، او تھانے تے جاویں، میں اے پیا نا بھئی انج کرو۔ ہاں۔ ملنگی نوں کول لگا جا۔ کون؟ توں۔ تے چبل تینوں ہو گیا۔ اوئے، اونوں آکھ چا بھی میرے کول غلطی۔ او کیوں آکھاں میں اس نوں میرے کول غلطی ہو گئی؟ تے خبردار توں وی ادھر نہیں جاونا۔ او بھلا گل مک جاسی۔ او توں مہربانی کر، اج ہن میں ملنگی دی جا منتاں کراں۔ او منت نوں کرنی ہے، ایہو آکھی بھئی چلو میں کاوڑ اچ کر بیٹھا۔ تے مڑ یار، منت وی ہے، میں توڑ بوہے تے لگا جاواں۔ او یار، میں کاوڑ، منت وچ کی ہے؟ معافی جا کے منگاں اوہدے کول۔ میں کدا ایویں نوں جاواں؟ اچھا، میں جا کے اوہدے نال گل کرے۔ کیندے نال؟ ملنگی نا میں۔ توں کر کے تاں ویکھ۔ میرے بوہے تے ہن کوئی نہ۔ ہن اے کوئی کاوڑن والی گل؟ کاوڑن والی کیوں گل ہے؟ ہن اسی کمیاں دیاں منتاں کریندے وتیے۔ الٹا اٹھ نہ رنے تے بورے رنے۔ تینوں میں نہیں سمجھا سکدا، ہے نا؟ تے ہن مہربانی کری، کوئی گل نہ کری، کوئی تینوں کوئی کر وی لوے نا، تے چپ دڑ وٹ دیا۔ کیڑا؟ میں نے تے کوئی گل کر کے تاں ویکھی۔ میں رکیندا رہیا پتر۔ ہاں جی۔ نہیں، نہیں، تسی سر جی، تسی اپنا اس آکھیا، بالکل میں تہاڈے نال ہاں۔ ہاں جی۔ بھاویں سارا ملک کیوں نہ آ جاوے۔ سر جی، جتنا تائیں کنی تے لت رکھ کے پولے نہیں نہ ویکھنے، اتنا تائیں میرا کلیا چریندا پیا۔ او چھورا، او چھورا، میری تاں سن لا۔ جی، جی۔ سر جی، میرا گھر ہی وک جاسی نا۔ میں ہن تہاڈی کنڈ دے نال۔ بس ٹھیک ہے۔ اوئے، او راویں نا، او جمی نال بہن نوں کدے لے گیا؟ ہیں؟ بہن نوں کدے لے گیا؟ کدے لے گیا؟ ہاں۔ ابا، منہ تے چھٹیاں ہوون نا تے پتہ ہوندا ہے بھئی کی ہویا ہے۔ جس سال توں مینوں گھلیا نا بھئی واجد نال جا گل کر، ہاں۔ کتیاں دی لک کے جو مینوں لکایا بندیاں دے بیٹھیاں، تے میں بہن نوں لے گیا ہوں، بیان دیوا چھڈے، ہن پولیس نے پولیس۔ تے بیان کیویں دیوائے نیں؟ ہیں؟ بیان میری دھی میری بہن دے ہتھیں پیا چولا پھاڑیا، عزت لٹن دی کوشش کیتی۔ او بے غیرتا، او میری دھی نوں ہن کچہریاں چڑھیسیں۔ او ہن ایہو کجھ رہ گئی۔ میرے نال کچہریاں چ وی تینوں تکلیف ہے ابا، تے جیڑھی او نخسمی کر کے کماندا ہی طریقے وتیا، اس ویلے نوں غیرت اوتھے جگائی، کیوں نوں جا ہتھیں پیا۔ اوئے او موڑی زمیندار ہے، اسی غریب بندے یار۔ مڑ کہاڑی چا لے تے ساڈے بہن بھراواں دا گاٹا لاہ چھڈ، زمینداراں نوں بچا لے۔ صحیح آہندا پیا بھرا، ہن پیریں چبھسی ویکھیں تیرے او۔ ہن جاویں کچہریاں چ، او جاویں کچہریاں۔ جساں اسی بہن بھرا جساں۔ او میں تاں تساں جیندے جی مار گھتیا۔ او بے غیرتا کتیا۔ اوئے کیا ہتھ توں چایا ہویا ہے؟ ساری عمر ڈردا رہیں۔ تھیند وی، فتو وی، گاما وی، شامند وی، سدولا وی، سارے میرے نال ہن۔ توں ڈردا رہیں۔ اج تاں میری بہن آ نا، کل نوں کسے ہور دی عزت نوں ہتھ رکھسیں نو، مڑ سارے ہتھاں تے ہتھ رکھ لیسو۔ میں چنگا کیتا ای، میں کر کے وکھائیساں ہن۔ او خدا دا ناں منو، اسی غریب آں۔ ابا کیوں پریشان ہوندا رہنا تے نال سانوں وی کیتی رکھ۔ او میری سن، میری دھی، ہن توں بیان دیون اس بھرا دے نال نہ جاویں، خدا دا ناں منیا۔ میں تاں ابا جاونا ہے، میں بھرا دا ساتھ کیوں چھڈاں؟ اس میری بے عزتی کیتی نہیں، اس لئی تینوں کوئی نہ دسدا پیا۔ اوئے میرا ٹبر پاگل ہو گیا ہے۔ اوئے آ کتا میرے پچھے لگا ہویا ہے۔ او لکھ دی لعنت تئی۔ او بے غیرت، بہن نوں اپنی گلاں تے لا لے۔ کمیاں دیاں منتاں کریندا۔ کی حال ہے؟ کیویں، کیویں؟ ہیں؟ تھانے وگ گئے؟ توں اکھیں نال ڈٹھا؟ انہیں یار، انہیں کیا تھانے میرے خلاف جاونا۔ ایہہ تاں کم خراب کیتے نے، جے تھانے وگ گئے تاں۔ شالا چھوہر نوں او نال تاں نہیں لے گئے؟ ہاں۔ جیون خان، جا واجد نوں کوئی گل کر۔ ایہہ واجد کوئی مسئلہ حل کرنا ہے۔ جیون خان کیویں ہن توں پھدی جاسیں، بہوں بے عزتی ہے۔ اٹھی جیون خان واجد کول۔ او ٹھیک ہے، ٹھیک ہے۔ او کدے؟ واجد ہے۔ کدے بھنا ہویا؟ تیرے ول آمدا پیا۔ میرے ول آمدا پیا تے میرے کولوں سپیڈ ماری جانا۔ او بس یار، کوئی ذہن وچ ہور خیال آئی جس کولوں وگیا میں تیرے۔ ہن انکار، مسئلہ بڑا خراب ہو گیا۔ کی بنیا؟ او تھانے وگ گئے چھوہر نوں لے کے۔ تھانے وگ گئے؟ ہاں، پرچہ کی ہو گیا۔ او گنگا نہیں، او ساری گل مینوں دس چھڈی ہے۔ ٹھہریں نا، میرے کول او بگے رجوکے دا ہے نمبر۔ 1 منٹ۔ ہیلو۔ ہاں جی۔ بگا ہے؟ ہاں۔ پتر، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ واجد بولدا پیا۔ ہاں جی۔ او کوئی آ تلو تے ملنگی آئے چھوہر نوں لے کے، کوئی درخواست مرخواست دتی نے؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ کس تے؟ دے گئے نے چاچا جیون تے۔ جیون تے؟ ہاں۔ ہور کسے بندے تے؟ او تیرا وی آندے آن کہ تیرے تے تے کوئی نہیں دیوایا۔ ہاں۔ تو چاچا جیون تے دے گئے۔ تو بہوں بھیڑا آیا تے اج پولیس وی پاؤنا ہے۔ پولیس پاؤنا اج؟ ہاں۔ اپنا دھیان کر لو مڑ۔ مہربانی۔ چلو ٹھیک۔ ٹھیک۔ پکی گل ہے۔ ہاں؟ پکی گل ہے۔ اوئے ایتھے۔ پولیس پاونا ای۔ ہاں۔ تے انج کرو۔ بھئی، منتاں کرن دی مڑ کیہڑی لوڑ ہے انہاں کمیاں نوں؟ اے واجد، ہیں؟ میری گل سن۔ اے تیرا ہی کم ہے، اے توں کیویں حل کر؟ میں کیویں حل کراں؟ میں دھرکی آں انہاں دی۔ میرے تاں پرچے چ ناں ہی کوئی۔ والا یار، ہن میں غلطی کر ہی بیٹھا۔ توں نکا بھرا نوں۔ ہن او سر، میری منی آئی۔ بس، توں انج کر نا، گل سن۔ پولیس پتہ نہیں کی ٹائم پہنچسی۔ توں لگا جا۔ تینوں میں اودن وی آکھیا۔ نہیں، ملنگی نوں آکھیں بھئی چلو میرے کول غلطی ہو گئی۔ تیری وی دھی آ تے میری وی دھی آ، مینوں ایہہ نہ کرنا چاہیدا۔ تے جا کے اس کول معافی منگ۔ او نہیں، اے واجد، واہ بھائی واہ، کمال کیتی کھلوتا۔ بھتریکی انہاں دی سوانی میں۔ اتھے اللہ دے بندے، جوش وچ بندہ ہتھیں پے جاندا۔ او یار، توں لگا جا۔ او کسے دی جرات ہے تیرے ہتھیں؟ او یار، توں میرے واسطے لگا جا، آ واجد ویکھیں۔ توں میرے واسطے لگا جا۔ اے مسئلہ واجد توں ہی حل کرنا میرا۔ او مینوں دس نہیں تے میں کماند ہی لگا وڑ جاواں۔ کماند وچ سور وڑدے ہی نہیں۔ کماند وچ جا کے وڑ جاواں۔ مینوں پہلے ایہہ دسو بھئی، انگریز آہندا ہوندا اے، "Stitch in time save nine۔" ایہہ کی ہے؟ بھئی ٹائم the لگا ہویا ہک ٹانکا بے ٹائمیا نواں ٹانکیاں توں بچیندا۔ اس وقت تینوں میں آکھیا بھئی توں وگ جا، ملنگی دے اُتے ہتھ وی رکھ لویں۔ تے فیر توں مینوں مڑ کیوں نہیں آکھیا؟ تے میں تینوں آکھیا۔ آکھیا ہی ہے۔ مڑ جے میں آکھیا میں جانا، تاں وی توں آکھیا میں کوئی نہیں جانا۔ ارے یار، ہن اے اک چنگا نکا بھرا ہے نا، تے اے مسئلہ میرا کیویں حل کر؟ ہن گل اے ڈھیر ساری ودھ گئی۔ یار، ایڈا میں دھریکیا تے کوئی نہ آیا واجد۔ کوئی نہ آیا۔ کسے آ کے کیمرے لائے ہون بھئی توں کتنا دھریکیا؟ او یار، میں گنا دھریکیا تاں ہی نا۔ او جُتی مار کے میں گنا ایتھوں جو ہن نپے ہوئے وے پولیس والے تے۔ ہک مثال پیا دینا۔ او یار۔ ایں دھریک کے تینوں لے جاویں۔ بہوں نہ ہو گئی ساڈے۔ مڑ توں جیندا ہوویں تے میرا گلوین پولیس والے پتھ کے لے جاون۔ تے تیرے جیندیاں جے میری گلوین نپی جاوے تے مڑ؟ نہیں، نہیں، توں نہ نپیندا، مینوں پتہ توں سیاݨا بندہ تے میں ویکھے نا، اوہدی دھی نوں دھریکے تے اپنی گلوین نپن تے کیڈی حال حال کھتی کھڑا۔ او یار، توں آکھیں گنا اس کھتا تے رب توں ڈھے پئی، ایہہ گل تے کریں انہاں نوں۔ تے ایہو جا کے توں چا کر او۔ کمال۔ او تیرے نہیں بکھی پوندے، کمیوڑے انہاں کیوں بکھی پونا تے؟ نہیں، نہیں، مینوں اعتبار کوئی نہیں اللہ دے بندے، جس طریقے ہوئے کھلوتے نا۔ چلو ٹھیک ہے، میں جانا۔ ہاں۔ تے توں انج کر او، میرے والے ڈیرے تے وگ جا۔ میں کہیا، ہور دن کسے کمی دے گھر نہ بہہ رہے۔ ہن شرم نہ اسی دی، لک کے تے کمیاں توں ڈر کے تے کمیاں دے گھر بہن لگیا۔ بڑا کمی وی ساڈے پتر بھرا ہوندے۔ اے ساڈی عزت کرن تے اسی سردار ہاں۔ ایں کر او، کماند وچ وڑ جا۔ پولیس تے کماند وچ کوئی نہیں نہ وڑنی۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ کماند وچ وڑ جا۔ ٹھیک ہے۔ تے اے مسئلہ حل ضرور واجد کر کے اے میں کرساں تے تاں نکلی۔ چلو ٹھیک ہے۔ ہن مینوں آکھاں نا، سور دی کھوڈ چ جا کے بہہ جا۔ اس اوتھے گورے چ ہی وڑ جاواں۔ باہر بلا رہا ہے۔ ہیں؟ نہیں، نہیں، پولیس کائی نہیں، کائی نہیں۔ فاطمہ۔ ہاں بھائی۔ او میری بھین، دانا سیویاں دا چا بنا، دھمی میں تینوں آکھیا بھئی مینوں پیچش جیہے لگے کھلے نوں۔ دوائی لئی آ بھائی۔ اے باہر ہے کوئی بھائی۔ چاچا ملنگی۔ اینوں آکھ بھاگ جا۔ بھائی اللہ کچھ نہیں۔ کی حال ہے میری؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کی حال ہے چھورا؟ لے آیا سلام۔ او حضرت دا سلام ہے، لے لویندا ہے۔ ابو تے گھر کوئی نہیں ودا ہویا۔ کدے گیا؟ پتہ نہیں باہر ہے کدے۔ جا پتہ کرے نا۔ اٹھی چھورا، جا کے پتہ کر۔ کیہدا؟ پیو دا جا کے پتہ کر آ۔ پتہ کر لیساں، خیر ہے۔ مینوں پہلے دس، آ پچھلے دناں چ انڈیا تے پاکستان لڑیا۔ ہاں۔ رسائی نہیں ہوئی۔ دوواں گھراں کول توپاں۔ مڑ آ ایران نال اسرائیل لڑیا۔ رسائی ہو گئی۔ دوواں گھراں کول ایندے بمباں۔ ایسا لڑی وے نا، حل میرا پتر رسائی ہوندی۔ او گل تیری بالکل سچی ہے۔ السلام علیکم جی۔ کی حال ہے ملنگی؟ آئے ہوئے ہوئی۔ ادھر آ باؤ جی، ادھر آ۔ اوپر آؤ۔ ادھر آ باؤ جی، ادھر آ باؤ جی، ادھر۔ دیکھے نا، جنہاں دے ہنڈواں دے وچ ہجے تک وی ساڈے نمک تے ٹکر ہن نا، جی ہاں، جی۔ او مڑ حیا کردے ہن۔ اس غلطی کیتی ہے، میں تیرے نال لڑیا ہموں۔ اس توں میرا پترو، بوہے تے ڈیرے تے کوئی کمی بیٹھا ہووے نا، تے دوآ آ کے تے شنگرن لگ جاوے، کل نوں اس وی شنگرنا۔ تے اوہدی میں او دانت لائی، او دانت لائی نا بھرا دی۔ ہک مینوں لتھا نہیں ماریا۔ باقی جیہڑا میرے کول ہوندا نا، میں کیتے مڑ کرے منتاں۔ اے گلاں جیہڑیاں کردے پئے ہو، کیا اے تساں واقعی کیتیاں؟ اوتھے تاں میرے منہ تے ماری آئی، میرے ہتھیں پایا۔ نہ میرا پیو کوڑا آیا تے نہ میں کوڑا۔ اے دسو، تہاڈیاں جس دو ڈگیاں کھڑی گئیاں۔ جی ہاں۔ پار جا کے کھرا گھتیا ہے۔ جی ہاں۔ انہاں کو کی آکھیا بھئی جیہڑا نہیں ہوندا او کر لو۔ اساں کوئی نہیں ہٹاونیاں۔ جی ہاں، جی۔ او کاں ہٹائیاں؟ تساں ہٹائیاں۔ ہیں؟ ہن انہاں ڈگیاں دے پچھے۔ اک منٹ۔ او کوئی نہیں، ہتھ غلطی ہو گئی۔ اے لے توں انج کر۔ اے لے، 2 منٹ ساڈے۔ او میں تینوں کیوں ماراں؟ مڑ ہور میرا پت کاوڑ تیری ایویں ہی جانی۔ او ملنگی۔ جس اساں کیتی ہے نا ساڈے نال، او آ کے معافی منگے۔ یار، کیوں؟ ابا چپ کر، چپ کر۔ تیرے نال رل جمی نال ہوندی تینوں تکلیف ہووے۔ اچھا، را ساریاں نوں تکلیف ہوئی ہے، سارا تھیں چکیا تیری بہن توں، تے میں آپ مینوں او میرا بھائی گل سنو، اے گل اتھے ہی مکنی ہے، اس آونا ہے، اس آ کے میری بہن دے پیر پھدنے تے نال لے کے آونا سو دھی نوں۔ تاں ایہہ گل مکنی ہے۔ سانگی، اسی تہاڈے نال ایڈے بھیڑے اگے کیتے ہوئے تے کوئی نہ، جیہڑی ہن توں لت رکھی کھلوتا۔ میرا تاں 60-70 ہزار روپیہ خرچہ ہو گیا۔ جی، میں تے روکیندا رہیا ہاں انہاں نوں، پر انہاں میری اک نہیں منی۔ جا چھوڑ اندر۔ ملنگی، آ جیہڑے 5 مرلے ہین دا، جی ہاں۔ اے لمبراں والے ہن کہ ساڈے والے ہن؟ جی، تہاڈے ڈھیر ہن، تہاڈے ڈھیر ہن۔ کدی تیرے بوہے ولائے ہوئے اور بوہا ولائے ہووے اور۔ کوئی نہ جی، کوئی نہ، باہروں سد مریندے۔ ہیں؟ جی ہاں، جی ہاں۔ سانوں کسے ڈکنا؟ نہیں جی، نہیں۔ اسی تہاڈے او تیری جیہڑی دھی ہے، ساڈی کی لگدی؟ او ساڈی دھی بھین ہی نہیں۔ جے دھی بنیندا تاں اوہدی کنڈ نہ سکی۔ او یار، ہک کملا ہووے نا، ویکھے نا، میری گل سن۔ آئے پنجاں انگلیں چ فرق ہے کہ کوئی؟ بڑا ہے۔ ملنگی، تیرا وڈا بھرا کیڈا لدھا، کیڈا بھیڑا۔ سو ہتھ رسا تے سرے تے گڈ۔ اس خود آونا ہے تے نال دھی نوں لے آونا، منت کرنی، نہیں تاں میں نہیں کھلوونا۔ بس ابا، میں دس چھڈے۔ ہن توں بھاویں نہ تے خود میں کر، میں او جانے میں بھانڈا کڈھ لیساں۔ ٹھیک ہے، میں کتے ہور تھیں چ وگ نہیں، بھانڈا تینوں اللہ معافی دے، ویسا لعنت ہے کوئی نہیں چاونی بھی تینوں۔ اگلی چا لئی نے، پچھلی وی چا۔ او یار، بھل گیا، ہک بندہ غلط ہووے تے توں ہن ساریاں تے نہ چلو۔ پلیتھن لاویں نا۔ اودوں او بھل گیا بھرا تہاڈا، ایدوں میں بھل گیا، پیو میرا پٹدا رہیا، اساں بھین بھراواں نہیں مننی۔ میں کدے جاواں؟ میرا سنیا، پارا خراب ہوندا پیا۔ انا ملنگی، سنیا بھی چتو دا چک پے جاوے نا، تے جھجھون دا۔ اوہدی شان وچ کوئی نہیں فرق پے جاونا۔ میں اونوں میاں لئی آونا، جے توں معافی دینا ڈھڈوں تاں۔ سانوں اس گل سنے نا، اوہدی شان کسی کوئی نہیں پیوندی۔ اوہدی کی جرات ہے تیرے بوہے تے نہ آوے؟ جی لگا۔ اے یار، کوئی فرق پوندا پیا؟ کوئی نہ، کوئی نہ۔ او میرا چن، تیری کاوڑ لاہندی ہے نا، میں بھرا نوں لے آونا۔ اک توں نہ کاوڑ۔ نہ تینوں تھیں چوں اساں جاون دیونے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے ملنگی۔ ٹھیک ہے۔ او بے غیرتا، او کتیا، او کتیا، چلو میں ماراں کہ نہ ماراں؟ ابا، کی ہو گیا؟ انہاں نوں پیا نا بھئی آ کے ساڈے پیر ٹپے نو زمیندار ہے۔ تے چنگا کیتا ہے بھائی، صحیح۔ انہاں نوں اگ چا لا 5 مرلیاں نوں ابا۔ بے غیرت ہو کے نہیں 5 مرلے چ بہندا۔ جوان بھین کٹا کے چپ کر کے بہہ جاؤ۔ صحیح گل کردا پیا۔ او ویکھی آندا ہے کہ گل سن، ایتھے آ، ایتھے آ ابا۔ او سیانے آہندے ہوندے نے، جٹ پھٹ تے لٹ۔ کیہڑی شے؟ جٹ پھٹ تے لٹ۔ ابا، اے بدھے کم آندے نے۔ ہن ویکھی اوڈے دی ودریاں گوسے۔ ایہو جیہڑا بیٹھا چنگا چنگا، اس مینوں پتہ ہے میرے نال کی کیتا۔ اوئے، او تاں مینوں نہیں پتہ اس کیتی۔ بس مڑ چپ کر کے توں کناں سناں چ مار کے ودر، اسی بھین بھرا مخلص۔ اچھا، میں تینوں دساں، میں انہاں دے منہ تے کوئی خوشامد کراں نا انہاں دی، تے توں آکھیں میں انہاں نوں آکھیا ہویا پیا، او نہیں مندا پیا۔ بس۔ میری عزت رکھ لئی۔ ٹھیک ہے با۔ ہائے، مینوں کہاں لگن دے بنا۔ آ نوری! نوری پتر! ہاں جی چاچا۔ چاچا، کی بنیا؟ اللہ دا واسطہ ای چاچا، میرے پیو نوں نا پولیس دے ہتھ نہ دیویں۔ او میرا پترو، سیانے آہندے ہوندے نے، چتو دا چک پے جاوے نا۔ ہاں۔ او بہوں بھیڑا ہے۔ اے چتو دا چک پیا کھلوتا۔ ہن او آہندے نو بھئی سگواں آوے، ساڈی دھی کول معافی منگے، اپنی دھی نال لیا۔ میں اینوں پہلے دے آکھیا، بھاگ جا، جا کے اس کول معافی منگ، ملنگی کولوں۔ اے سچ، ہوں ہوں، میں نہیں جاونا۔ مڑ میں آکھیا، میں جا کے منت کر رہیا، اس ٹھڈا کم آ۔ ہاں؟ اس آکھیا نہیں، ہن جے سلنگار ہو رہیا ہے۔ ہے کدے؟ پولیس نوں نہ دیویں، پولیس نوں نہ دیویں۔ او نہیں پولیس نوں دیندا تے ہے کدے؟ او جیون کدے؟ میں آکھیا نہیں۔ میں معافی منگنا جی، میں او میں آئے۔ میں آکھیا پولیس آ گئی۔ پر نہیں پولیس والا، گل سن۔ اے میں آکھیا رضائیاں پیاں تے، اے تے چھتھو ہے ایتھے۔ پولیس توں ڈرن ہوندا۔ ہن گل سن۔ ہاں۔ او کمبڑے نے چک پیا کھلوتا۔ ہاں۔ او پئے آہندے نو بھئی جیون آ کے معافی منگے۔ ہاں۔ نال اپنی دھی نوں لے آوے، ساڈی دھی نوں دھریکیا س، اپنی دھی صرف اتنا چا آکھے بھئی میرے پیو کول غلطی ہو گئی، معاف چا، اسی معاف کر سکساں۔ معافی تے گل آ گئی۔ بھاویں توں چکا چھٹ جیسیں۔ معافی تے گل آ گئی۔ انہاں اک نوں منیا تے صدمہ آوے، تے تینوں آہندے کوئی نہیں، میں تیرے نال ہاں۔ نہیں، نہیں، او معافی دی گل ہو گئی۔ ہاں، ہاں۔ میں معافی منگ لئی نا، ایہہ معافی دی کیہڑی، اللہ دے بندیا؟ ایہہ دس۔ جتی چا دے۔ اینے پئی ہے۔ ہاں، سامنے پئی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اس وقت نہ آکھیا۔ وگ جا تے معافی منگ لے انہاں کول۔ تے میں جیون خان معافی چا منگاں؟ میں ایہہ مال غلام حیدر برمانے جا کے منگنی آ۔ ٹھیک۔ یا سربراہ لالی نے منگنی آ معافی۔ یا ترانیاں چوں کسے منگنی آ۔ میں منگ لینا معافی۔ معافی دی کیہڑی ہے؟ یار، ایہو آکھنا چا، معافی چا دیو، تے دھی نوں آکھساں معافی چا منگ، ہور کی؟ ایہو گل کرنی، میرے کول غلطی ہو گئی، پرے منہ چا کر۔ ہاں، ایہہ کیہڑا؟ تاکہ میں ٹھار چا لیساں۔ ہاں، ہاں، او میں، یعنی کہ تھانے والی گل ختم کرا چھڈی۔ او ختم کرنی نہیں، انہاں آکھیا بھئی تہانوں اسی معافی دتی ہے تاں۔ او جو نہ کتے کرنی۔ اچھا، ایہہ کوئی نہیں۔ گل وچے۔ میں تاں اتھے جاواں تے پولیس آئی بیٹھی، بعد رہن میں۔ او میں لگا جاساں، تسلی رکھ۔ ہائے، ہائے، ہائے۔ اونج تاں غم ای شہادت دا بنیا اک واری۔ اٹھی۔ آئی آ، آ چھوڑے توں۔ اپنے گھر ہن ساڈے۔ گلی چوں لگ جانے آں۔ گلی چوں۔ آ پچھاوڑے لگ جانے آں۔ جی، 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 سردار صاحب۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ کی حال ہے؟ بسم اللہ کراں جی۔ السلام علیکم جی۔ ایتھے بہہ جا۔ بہو جی، بہو۔ ہیں؟ ایتھے بہہ جا۔ بہو جی، بہو۔ آ دھی وی آئی۔ او چھوڑ، تیرا کی؟ کی حال ہے پتر؟ ٹھیک؟ بہو پتر، بہو، بہو۔ کدے گئی او ساڈی بھین؟ او تے بھرا؟ کلو اے۔ پیڑی شیڑی چا لا کوئی۔ نہیں جی نہیں، اسی اوقات چ رہنا چاہیے۔ اوقات توں بغیر نہیں گل کرنی چاہیے۔ اور گل تے انج اے۔ تھلے کیوں بیٹھا ہے ابا؟ او کتیا، او کتیا، ایہو جی گل کیوں کرینا؟ او سردار ہیں۔ بلکہ گل سن۔ اور جی۔ سیانے آہندے نا، جیہڑے سمجھدار ہوئے۔ جی۔ پائے آئے ہو، اس کسے آکھیا بھئی، ان پڑھیاں تے پے گئے ہیں۔ کسے بندے سونہہ لئی آ تے اس آکھیا میں وضو چا کرینا۔ تے سر تے قرآن چا رکھدا، اس آکھیا رکھ۔ او جس لے پانی ہی ہتھاں تے پلٹیا نا وضو کرن کان، اس آکھیا میری سونہہ ہو گئی۔ جی، جی۔ تیرے ذہن چ ہوسی نا بھئی اتھوں ہی تینوں آکھیا بھئی معافی ہو گئی، ہٹ جاؤ۔ آ تینوں بڑیا راٹھاں نال واہ پوے تے او راٹھ ہوندے ہن، پئے گیا تیرے نال واہ۔ آئے ہن دھی ہے تیری وی، ساڈی وی دھی ہے۔ اے ایسے کان آئے بیٹھے ہیں۔ آئے۔ بھئی ساڈے کول غلطی ہے۔ یار، اور آ فاطمہ، گل سنو نا۔ ایتھے آ۔ گل سنے نا، تلو پترو۔ گل انج اے۔ آ میں دھی آندی ہے۔ میلہ ہی ہن بوہے تے۔ میلہ، میلہ۔ ہاں۔ چھوہرے، کی حال ہے؟ ٹھیک۔ ابا، توں اپنے کم کرے نا۔ منت واسطے آیا ہے نا۔ منت کر میری بھین دی۔ ابا، میں کردی ہاں۔ نہ۔ میں کردی ہاں۔ اس زیادتی کیتی ہوئی۔ اچھا یار، توں آ چک، تیری دھیاں جیڈی خیر ہے۔ سر تے ہتھ رکھو۔ اچھا رے، چھوہرے، میں تیری منت ترلا کرینا۔ کوئی نہیں، میرے کول غلطی ہو گئی۔ اچھا بھائی، غلطی۔ کوئی گل نہیں۔ معافی منگ چا توں۔ ارے، میرے پیو کول غلطی ہو گئی، معاف کر۔ 70,000 روپیہ لگا، 70,000 روپیہ۔ گس، گس۔ تسی ساڈے بھرا ہو یار۔ ملنگی۔ او 70,000 روپے تاں اسی پورا نہیں کر سکدے، معافی تاں 80 لے لا، 80۔ ٹھیک ہے، 80,000 روپیہ دیونے۔ السلام علیکم میرے پیارے ویورز، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ ساڈی سٹوری تساں مکمل ویکھ لئی۔ اسی بنینے آں معاشرے دی اصلاح واسطے۔ ایہہ سٹوری اساں اس موضوع توں بنائی ہے۔ تسی ایہہ ویکھو بھئی اک زمیندار ہے یار، اس گنا بھن لیا ہے تے ہے وی کسے دی عزت۔ 10 نہ تے 20 دا گنا ہو جاسی، او یار 100 دا گنا ہو جاسی۔ میں برداشت نہیں کیتا، میں تینوں دھکے وی دے لئے۔ میرا حالات مڑ کی ہویا؟ انہاں پرچہ دتا ہے، میں 4 گھنٹے کماند وچ وکھرا رہیا، 1 گھنٹہ واش روم وچ وکھرا رہیا، بوئی بہوں آئی۔ پیشاب توں علاوہ۔ ہاں جی، پیشاب توں علاوہ۔ تے بسترے جیہڑے لکا رہیا۔ ہاں، مڑ بسترے چ لکاں تے مدھا پائے کے لکاں، بھئی مینوں اے سنجانے کوئی نہ بھئی بسترا پیا یا جیون خان پیا۔ تے دوئی گل اے جناب، ساڈی سٹوری ہمیشہ معاشرے دی اصلاح واسطے ہوندی ہے۔ اے صرف تہانوں اساں اے میسج دیونا آئی، اے اک اچھا میسج ہے بھئی یار کی جے اک گنا بھج وی گیا تے یار تسی اتنی زیادہ بدتمیزی کریندے ہو تے اے اللہ نوں ناپسند ہوندی ہے۔ تے مہربانی کیتی کرو، ساڈیاں سٹوریاں ویکھیاں کرو، انشاءاللہ سٹوری تے ویکھن توں پہلے نا یار لائک والا بٹن دبایا کرو، میں دبایا کرو، ضرور دبایا کرو۔ پاکستان زندہ باد۔